بسم اللہ الرحمن الرحیم. Make sure to subscribe our channel and turn the notification on for more updates. الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. من ہمزہ ونفخہ بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ وحدہ لا شریک دا بے حد و حساب شکر احسان کرم اور رحمت ہے کہ اس مالک کائنات نے سانو انسان بنایا. وگرنہ اللہ ذوالجلال دیاں بے شمار مخلوقات نے کسے اور مخلوق دے اندر سانو پیدا فرما دیندے نہ تے ساڈا کوئی اعتراض سی نہ اسی کوئی رکاوٹ کھڑی کر سکتے سی نہ اسی کسے قسم دا کوئی انکار کر سکتے سی اور نہ ہی انسان بنن واسطے اسی کوئی اللہ ذوالجلال اگے درخواست کیتی سی. اس مالک نے سانو ایسی مخلوق دے اندر پیدا فرمایا جس مخلوق دے متعلق اللہ ذوالجلال نے خود ہی عبارت ارشاد فرمائی ہے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم. جس مخلوق نو اشرف المخلوقات کیا جائے اور پھر اس تو بھی بڑا احسان ہے اس پروردگار عالم دا کہ اللہ ذوالجلال نے سانو مسلمان بنایا. مسلمان بنن واسطے سانو کسی قسم دی کوئی محنت اور کوشش نہیں کرنی پئی، پیدا ہی مسلمان گھرانے دے اندر فرمایا. وگرنہ کتنے انسان کروڑا ارباں دی تعداد دے اندر ایسے جڑے انسان ہو کے بھی اولئک کل انعام جانوراں دی طرح نے بل ہم اضل بلکہ انہاں تو بھی بدتر. اگر تسی تھوڑی جی گزارش میری منو تو قریب قریب ہو جاؤ. باہر والے ساتھی اندر تشریف لے آؤ. جزاکم آ جاؤ اگے اگے.
کیونکہ کئی ساتھی بعد میں آ رہے ہیں، پھر وہ کندھے پھلانگن گے تو بات مجلس دے آداب دے خلاف، باہروں بھی اندر آ جو کچھ نہیں ہونے لگا انشاءاللہ۔ جزاکم اللہ خیر۔ تو اللہ وحدہ لا شریک نے سانو مسلمان بنایا ہے، کئی لوگ انسان بن کے بھی جانوراں تو بدتر نے، اور پھر اپنے کرم اور احسان دی حد یہ فرمائی کہ سانو اپنے آخری اور اپنے محبوب پیغمبر دا امتی بنایا۔ انسان مسلمان اور اپنے آخری محبوب پیغمبر دا امتی بنا کے سانو دنیا تے اللہ نے کیوں بھیجا ہے، یہ زندگی سانو کیوں عطا فرمائی؟ یہ وجہ اللہ ذوالجلال نے یہ بیان فرمائی ہے قرآن مجید دے اندر، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، کہ اللہ وہ ذات ہے خلق الموت والحیات جنہیں زندگی اور موت نو پیدا فرمایا ہے۔ پتہ یہ چلیا کہ زندگی بھی اللہ دی مخلوق اور موت بھی اللہ دی، بولیے، مخلوق۔ بعض لوگ کہتے ہیں موت کو ڈرنا چاہیے، موت کو ڈرنا نہیں چاہیے، مخلوق کو نہیں ڈرنا چاہیے، خالق کو ڈرنا چاہیے۔ موت دے متعلق تو نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے، اکثرو ذکر حازم اللذات، لذتاں نو توڑ دینے والی موت نو کثرت دے نال یاد کریا کرو۔ موت یاد رہے گی تے بندہ ہر قسم دی نافرمانی تو بچیا رہے گا، ظلم اور زیادتی تو بچیا رہے گا، دو نمبری اور ڈنڈیاں اور ہیرا پھیریاں اور کسی دے حق نو غصب کرنا، ہر چیز جدوں موت یاد رہے گی انہاں سارے گناہوں تو بندہ بچے۔ فرمایا الذی خلق الموت والحیات، اللہ ذوالجلال نے موت اور زندگی نو پیدا فرمایا ہے، کیوں؟ لیبلوکم ایکم احسن عملا، تاکہ اسی تو انہوں دیکھئے کہ توڑے بچوں کیڑے لوگ نے احسن عمل کرنا والے۔ بات تے ذرا غور کرنا، ایک ہوندہ ہے جمیل خوبصورت، ایک ہوندہ ہے اجمل سب تو زیادہ خوبصورت، ایک ہوندہ ہے حسین پیارا اچھا، ایک ہوندہ ہے احسن سب تو زیادہ پیارا۔ اللہ ذوالجلال نے یہ نہیں فرمایا کہ اسی تو انہوں دیکھئے کیڑا بندہ عمل کردہ ہے، یہ بھی نہیں فرمایا کہ اسی دیکھئے کیڑا بندہ خوبصورت عمل کردہ ہے، حسین عمل کردہ، نہیں، فرمایا لیبلوکم ایکم احسن عملا، سانو تے سب تو زیادہ خوبصورت عمل چاہیے۔ جس طرح دے عمل اسی کرنے نا رو کے، تکے شاہی نال، سستی دے نال، مجبوری دے تحت، کسے نو دکھان واسطے، ایسے عمل اللہ ذوالجلال نو نہ کمزور عمل چاہیے نہ کمزور ایمان چاہیے نہ کمزور مومن چاہیے۔ قل آمنت باللہ ثم استقم، کہو کہ میں اللہ تے ایمان لے کے آیا، پھر ڈٹ جاؤ، دنیا ایک پاسے ہو جائے ساری، صرف ایک طرف دنیا نہ ہو جائے، دنیا تہاڈی مخالف اور دشمن بن جائے، ڈٹ جاؤ اپنے موقف اتے، اپنے ایمان اتے، اپنی تہذیب دے اوپر، اپنے کلچر دے اوپر، اپنی شناخت دے اوپر، اپنے ضابطۂ حیات دے اوپر، اپنے پیغمبر دی تعلیمات دے اوپر، اپنے رب دی توحید دی دعوت دے اوپر، اللہ ذوالجلال دی عبادت دے اوپر، حقانیت اور صداقت دے اوپر ڈٹ جاؤ۔ ایسے لوگ اللہ نو چاہیے، اسی کدے عمل کرنے۔ تو حضرات کچھ چیزیں ایسیاں نے کہ جڑیاں بہت زیادہ پروپوگنڈا کر کے سانو انہاں چیزاں تو غافل کر دیتا گیا اور دور کر دیتا گیا۔ مثال دے طور پہ
اس وقت بے دینی دا دور اپنے عروج تے جا رہے ہیں، اور بڑی دیدہ دلیری دے نال اللہ ذوالجلال دی نافرمانی تو ہٹ کے اللہ دی توہین کیتی جا رہی ہے اور مذاق کیتا جا رہا ہے۔ دین، اسلام، قرآن، سنت، یہ باتاں اج کل اچھیاں نہیں لگدی، لوگ انہاں باتاں نو سننا پسند نہیں کرتے، انہاں باتاں نو مسجد دی چار دیواری تک محدود رکھنا چاہ رہے ہیں۔ اپنی زندگی دے اندر لوگ دین اور اسلام دی بات نو سننا پسند نہیں کرتے، نافذ کرنا تو بڑی دور دی بات۔ اج اگر کسی پنچایت دے اندر کوئی بندہ قرآن دی تلاوت کر کے یا پیغمبر دا فرمان سنا کے کسی نو کوئی فیصلہ کرن دی کوشش کرے، وہ کہن مولانا صاحب یہ خطبہ جا کے مسیتے دیو، یہ تقریر جا کے مسجد چ کرو، ایتھے کوئی گل کرو کرن والی گل یعنی قرآن نہیں اور حدیث نہیں۔ یعنی تسی یہ دیکھو الہاد دا اس قدر زور ہے۔ اج ہی کوئی ساتھی دس رہا سی کہ پتہ نہیں کس نام دا بندہ جنہیں اللہ ذوالجلال دی توہین کی تھی، اور پھر اللہ ذوالجلال دی توہین کوئی ایک عام بات ہو گئی، خاص نہیں، خواص تک محدود نہیں رہی۔ پچھلے دنوں تسی دیکھے ہونا اللہ بھی سن لے آزادی، میرا جسم اور میری مرضی والے نے کدی سنیا سی تسی کوئی کافر بھی اتنی جرت کر سکتا ہے؟ اسی تے دیکھیا کہ کافر جڑے سن وہ اللہ ذوالجلال دی توحید دے معاملے اندر دفاعی پوزیشن تے کھڑے ہوندے سی۔ انہوں نے پوچھا جاندہ ہی تسی یہ بتاں دی پوجا کیوں کر دے؟ وہ کہتے اسی بھی اللہ نو مننے، اللہ نو مننے، اسی کوئی انکار نہیں کرتے، دفاعی پوزیشن تے کافر بھی۔ لیکن اج دا مسلمان کہتا اللہ بھی سن لے آزادی، یعنی اللہ دے مقابلے دے اندر اتنی دلیری اور اتنی جرت۔ مسجد دے سامنے ٹول ٹمکے دنیا نو ایک پیغام دیتا جا رہا ہے کہ اے چیزاں پرانیاں ہو گئی نے، چھڈو انہاں نو۔ تو میرے بھائیو کچھ چیزاں نے جڑیاں میں تساں احباب دے سامنے بیان کرنی چاہ رہے ہیں، اور انہاں نو کوئی بندہ جھٹلا نہیں سکتا، یا تے اے لوگ انہاں چیزاں نو جھٹلان جڑے اللہ دی مخالفت اور دین دی مخالفت کردے نے، انہاں نو غلط ثابت کرن دلائل دے نال، پھر اسی انہاں دی بات منیں گے۔ مثال دے طور تے اللہ فرماندے نے کہ اے زمین میں بنائی ہے، ادا مالک بھی میں، آسمان میں بنایا ہے، ادا مالک بھی میں۔ ایک قرآن دے اندر اللہ ذوالجلال نے بات ارشاد فرما دی تھی، بلکہ فرمایا للہ ما فی السماوات وما فی الارض۔ دوسرے مقام تے فرمایا وما بینہما وما تحت الثری، زمین دا مالک بھی اللہ، آسمان دا مالک بھی اللہ، زمین و آسمان دے درمیان جو کچھ ہے ہر چیز دا مالک اللہ، تحت الثری دا مالک بھی اللہ۔ ہن اے اللہ ذوالجلال دا دعویٰ ہے جو مالک نے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ قرآن پاک دا اے چیلنج ہے دنیا نو، اللہ فرما رہے نے انہاں چیزاں دا مالک میں اللہ ہوں۔ ہن اسی اپنیاں نگاہاں دے نال مشاہدہ کیتا ہے، بڑے بڑے لوگ آئے زمین دے مالک بنن واسطے، انہوں نے آتش و آہن دی ایسی بارش کی تھی کہ انسانی کھوپڑیاں دے مینار بنا دیتے، خون دیاں ندیاں بہا دیتیاں، اور لوگاں دیاں نسلاں تک مکا چھڑیاں۔ زمین دے اوپر قبضہ کرنے والے بڑے بڑے نمرود جیسے، بڑے بڑے فرعون جیسے، انا ربکم الاعلی کہنے والے، اور نمرود جناب ابراہیم علیہ السلام دے نال مقابلہ کر کے اس بات دا دعویٰ کرنے والا، آپ نے فرمایا ربی الذی یحیی و یمیت، میرا رب وہ ہے جو زندہ بھی کردہ ہے اور ماردہ بھی ہے۔ وہ کہنے لگیا ہے کیڑی بات ہے؟ قال انا احیی و امیت، میں بھی مار سکنا اور میں زندہ کر سکنا۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب ہے فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بہا من المغرب، میرا اللہ مشرق دی طرفوں سورج نو طلوع کردہ ہے، تو ذرا مغرب دی طرفوں طلوع کر کے دکھا۔ فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین، فرعون آیا، انہیں کہا انا ربکم الاعلی، میرے اللہ نے پکڑیا، دنیا نے دیکھیا بحر کلزم دے اندر
نہتے بنی اسرائیلیاں دے سامنے غوطے کھا رہے ہیں۔ اس وقت عقل ٹکانے آئی، کہندا ہے میں ایمان آمنت انہو لا الہ الا الذی آمنت بہی بنو اسرائیل۔ اج میں نو پتہ لگیا کہ بادشاہ کون ہے۔ حضرات دنیا دے اوپر قبضہ کرنے والے کتنے لوگ آئے، کتنے بڑے بڑے حکمران آئے، بتلائیے دکھلائیے کدھر گئے زمین دے مالک، کدھر گئے زمین تے قبضہ کرنے والے؟ زمین اج بھی موجود، اپنی جگہ تے موجود، جتنی اللہ نے بنائی اتنی ہی موجود، ایک ذرہ زمین دے اندر کوئی کمی نہیں کر سکیا، زمین نو الگ نہیں کر سکیا، زمین نو اپنے نال لے کے جا نہیں سکیا، زمین دے اوپر کوئی قبضہ نہیں کر سکیا، مٹ گئے نشان، نام و نشان مٹ گئے، زمین دے اوپر قبضہ کرنے والیاں دے مٹے نامیوں کے نشان کیسے کیسے، مکی ہو گئے لا مکان کیسے کیسے، زمین کھا گئی آسماں کیسے کیسے، جگہ دل لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ پھر لوگوں نے کیا، آبادی دے اندر اضافہ ہو گیا، علماء کرام نو چاہیے کوئی فتوہ دین منصوبہ بندی دے متعلق۔ میں کیا بھائی علماء کرام فتوہ کیوں دین؟ تسی زمین دے اندر تھوڑا جا اضافہ کر لو، زمین تھوڑی جی بڑھا لو، تھوڑی جی زمین زیادہ کر لو۔ ہے کسی اندر اتنی ٹیکنالوجی، ہے کسی اندر اتنی جرت، ہے کسی اندر اتنی پاور کہ زمین دا متبادل ایک ذرہ بھی اج تک تیار کر سکے ہون؟ اے ہے طاقت میرے پروردگار دی، اے ہے مالک الملک، اے ہے مالک الاملاک، اے ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، جو مالک اس بات دا اعلان کر رہے ہیں وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ۔ اے مالک اس بات دا اعلان کر رہے ہیں، فرما رہے ہیں وَتَرْزُقُ مَن تَشَاءُ بِغَيْرِ حساب، رزق بھی میرے کول، عزت بھی میرے کول، ذلت بھی میرے کول۔ انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، اتنا طاقتور ہے کہ بس کن کہنے دی دیر ہے، دنیا دا نظام کھڑا ہو جائے، پوری دی پوری کائنات بن جائے، اتنا بڑا او پروردگار ہے۔ زمین دا مالک، آسمان دا مالک، رب المشرق و رب المغرب، رب المشارق و رب المغارب، رب المشرقین و رب المغربین، جن و بشر دا مالک، حجر و شجر دا مالک، زیر و زبر دا مالک، یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور، چاہے کسے نو بیٹیاں دوے، چاہے کسے نو بیٹیاں دوے، بیٹے دوے، چاہے کسے نو کچھ بھی نہ دوے، چاہے کسے نو دونوں عطا فرما دوے۔ اے ہے رب العالمین دی ذات۔ آئی بی بی خولا ام المومنین سیدہ صدیقہ کائنات سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ بی بی خولا آئی کائنات دے امام دے نال جھگڑا کر رہی ہے، نال میری طرف بھی دیکھ رہی ہے کہ کتے عائشہ میریاں باتاں نو سن نہ لوے۔ نبی پاک علیہ السلام دے نال جھگڑا ہو رہا ہے، مجادلہ ہو رہا ہے۔ اللہ اکبر، میں قربان جاواں اپنے پروردگار دی قوت سماعت دے اوپر کہ میں قریب بیٹھی تے او دی بات نو سن نہ سکی۔ رب العالمین نے عرش معلی دیاں بلندیاں تے بی بی خولا دی بات نو سن بھی لیا، او دا جواب قرآن دے اندر نازل بھی فرما دیتا۔ قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ، اللہ اپنا تعارف کروا رہے نے، اللہ لا الہ الا هو الحی القیوم، جو زندہ ہے، ہمیشہ تو زندہ ہے، ہمیشہ زندہ رہے گا، ہمیشہ تو قائم ہے، ہمیشہ قائم رہے گا۔ او اللہ ذوالجلال اتنا باخبر ہے اپنے بندیاں تو، اتنا باخبر ہے۔ اندھیری کالی رات ہوئے، کالے رنگ دا پتھر ہوئے، او دے اوپر کالے رنگ دا کیڑا جا رہا ہوئے، میرا اللہ انہوں دیکھ بھی رہا ہے، او دے قدمہ دی آواز نو سن بھی رہا ہے۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، اگلی اور پچھلی ہر چیز نو جاندہ ہے۔ سانو حال ماضی اور مستقبل دے اندر جکڑ کے رکھ دیتا، خود حال ماضی اور مستقبل تو پاک ہے۔ آن والیاں خبراں اللہ دے علم دے اندر نے، اسی آن والیاں خبراں تو جان نہیں سکتے۔ مستقبل اور حال دے درمیان اللہ ذوالجلال نے ساڑھے واسطے ایک دیوار کھڑی کر دیتی ہے۔ حضرات و پروردگار او رب العالمین
جنہوں اج تسی چیلنج کر رہے ہو وہ اتنا زبردست ہے. اللہ فرماندے نے بڑے بڑے فنکار اور تیز بندے ہو, پروردگار نو تسی نہیں جاندے. یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور, جو توڑیاں اکھاں دی خیانت نو بھی جاندا ہے, دلاں دے اندر چھپے ہوئے برے ارادیاں نو بھی جاندا ہے. اے ہے اللہ ذوالجلال دی ذات. ہے کسی اندر جرت کہ اس مالک دے سامنے کوئی سفارش بھی کر سکے؟ من ذا الذی یشفع عنده الا باذنہ. اے میرے پروردگار دی ذات ہے. اللہ ذوالجلال کسی نو ذلیل کرم تے آ جائے سارا جہان مل کے انہوں عزت عطا نہیں کر سکدا. جنہوں عزت دیم تے آ جائے ساری دنیا مل کے انہوں ذلیل نہیں کر سکدی. انہ لا یذل من والیت ولا یعز من عادیت. اے ہے میرا پروردگار. اللہ ذوالجلال نے فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام. ہر چیز ختم ہو کے رہے گی, موت آ کے رہے گی. اور رب دے باغیوں, او دین دے دشمنوں, سانو دین تو دور کرنے والوں, چلو موت دا علاج ہی دریافت کر لیندے, قرآن دے اس چیلنج نو قبول کر لیندے, کوئی زندگی دے اندر تھوڑا جا اضافہ ہی کر لیندے تو پھر اسی بھی تہاڈی بات من دے. اللہ نے فرمایا لا یستاخرون ساعتا ولا یستقدمون. ایک لمحہ بھی کوئی اگے پیچھے نہیں کر سکدا. آج تک ایک لمحے دی زندگی دا کوئی اضافہ نہیں کر سکے, ایک لمحے دی زندگی دا کوئی اضافہ نہیں کر سکیا. بڑے بڑے سورمے, بڑے بڑے سائنسدان دنیا تے اپنے اپنی ایجادات کر کے ملیا میٹ ہو گئے, نام و نشان مٹ گئے. اللہ ذوالجلال دی ذات سچی, میرا رب سچا. تائیں تے شیخ سید الفت رحمت اللہ علیہ دی زبان دے اندر نہ کریان نے کپڑے دی تیری دکانیں, کسے پاسے تیرا نہ آونے نہ جانے, نہ نادو کے دفتر تو جاننے سویرے, نہ ملنا دکانہ نہ کارخانے نے تیرے. تو نیندر جئی نعمت بھی آپے بنائی پر تینو تے اج توڑی اونگی نہیں آئی. نہ پوکھن نہ تے نہ نیندر دا پیدا سوالے, خدا دی قسم تیرے والی کمال ہے. اور ساڑھے ایتھے گڈیاں ٹے پیندیاں نے, کتے وچ گڈیاں دے گڈیاں وجدیاں رہندیاں نے, کتے کناں دے وچ پیندیاں نے آوازاں, بندے مار دیتے ہوائی جہازاں, کتے غرق سمندراں دے وچ نے بحری بیڑے, کتے کشتیاں لیندیاں نے تھپیڑے. لیکن اللہ جی کتنا اللہ عرفہ تیرا نظام ہے, کتنا پکا پیڈا اے سارا انتظام ہے. کدوں دا تو چند تے سورج نو بنایا, کدی نہیں کوئی آپس دے اندر ٹکرایا. تے کروڑاں دی تعداد اندر نے تارے, او بھی نہیں آپس دے وچ کھڑ دے بیچارے. پہاڑاں دے ٹھوکے تو زمین تے نے کلے, او بھی کدی اپنی تھاواں تو نہ ہلے. اے ذات پروردگار دی. رب العالمین نے اربع انسان بنائے, شکلہ نہیں مل دیاں, فنگر پرنٹ نہیں مل دے, آپس دے اندر فنگر پرنٹ نہیں مل دے, قسمتاں نہیں مل دیاں, مقدر نہیں مل دے. ایک باپ کے دو بیٹے, قسمت جدا جدا ہے. ایک سر پہ تاج پہنے, ایک در بدر گدا ہے. ایک سیپ کے دو موتی, ایک ہی شکم سے جائے. ایک پیس گیا کھرل میں, ایک تاج میں جڑا ہے. ایک پھول کی دو پتیاں, ایک ہی جگہ سے کٹیاں. ایک نازنی کے گلے میں, ایک کا دوا بنا ہے. ایک شاخ کی دو ٹہنیاں, ایک ہی جگہ سے کاٹی. ایک آگ کے حوالے, ایک کا آسا بنا ہے. ایک تھان کے دو کپڑے, ایک ہی جگہ سے پھاڑے. ایک تھان کے دو کپڑے, ایک ہی جگہ سے پھاڑے. ایک نازنی کے سر پر, ایک کا کفن بنا ہے. ایک آنکھ کے دو قطرے, ایک ہی جگہ سے اترے. ایک باعث جہنم, ایک کا اجر بقا ہے. ہے ذات پروردگار. اے ہے میرا رب العالمین جدے مقابلے تے تسی اتر آئے ہو. قیامت دا دن ہوئے گا, زمین و آسمان اپنے ہتھاں دے نال لپیٹ کے فرمائے گا این الجبارون این المتکبرون. اور کدھر گئے حکارن والے, میڈیا دے اوپر منہ پھلا کے اور بڑی حکار اور تکبر دے نال رب دی ذات نو ٹھکران والے کدھر چلے گئے؟ دسو مینو لمن الملک اليوم, لمن الملک اليوم. اج بادشاہی کی دی ہے, اج کون ہے بادشاہ؟ ہے پھر کسے دے اندر کوئی پر بھی مار سکے؟ پھر میرا مالک اکیلا ہی بولے گا.
رب العالمین دی آواز گونجے گی للہ الواحد القہار. لوگوں کل بھی بادشاہی اللہ دی سی، اج بھی بادشاہی اللہ دی ہے. اس اللہ ذوالجلال دی بادشاہی ہے جو لوگاں دے کولوں اس بات دا تقاضا کر رہے ہے. آئیے ذرا میں قرآن تسا احباب نو سنانا چاہ رہے ہیں اور تھوڑا جہا میں ضمیر دے دروازے نو دستک دینی چاہ رہے ہیں. اللہ دا قرآن اعلان کر رہے ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا للہ اندادا. اوہ گجرات دے اندر رہن والے ہو، اللہ ذوالجلال ساریاں نعمتاں عطا کرنے تو بعد ایکو بات دی ڈیمانڈ کر رہے ہیں، ایکو چیز دا تقاضا کر رہے ہیں، فلا تجعلوا للہ اندادا. اللہ دیاں نعمتاں نو استعمال کرنے والو، اللہ دیاں نعمتاں نو استعمال کرنے والو، جدو بولم دیواری آ جائے، روم دیواری آ جائے، گڑ گڑام دیواری آ جائے، آہوزاریاں کرم دیواری آ جائے، پکارم دیواری آ جائے، آنسو بہام دیواری آ جائے، بیٹے منگن دیواری آ جائے، رزق منگن دیواری آ جائے، اولاد منگن دیواری آ جائے، اللہ اکبر کبیرہ، اوہ بیماریاں تو نجات حاصل کرنے دی استدعا دیواری آ جائے، فرمایا فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. اللہ تو علاوہ پھر کسے ہور نو نہ پکارے آجے. اللہ اکبر کبیرہ. ایک مالک ہے، انہیں اپنا ایک ملازم رکھے، وہ کدی بھی برداشت نہیں کرتا کہ ملازم دی فرما برداری نہ کرے، ملازم دی بات نہ مننے، تنخواہ او دے کولوں لوے پھر او دی نافرمانی کرے، کوئی بھی برداشت نہیں کرتا. ایک آدمی نے جانور رکھے ہیں، وہ کدی بھی برداشت نہیں کرتا کہ میں نو چارہ کھلاواں دی خدمت کرا اور اے میرے مطلوبہ نتائج نہ دوے، میری بات نو مننے نہ میری فرما برداری نہ کرے. اللہ اکبر کبیرہ. ایک استاد کدی بھی برداشت نہیں کرتا کہ ایک شاگرد دے اوپر وہ محنت کرے، انہوں پڑھائے اور شاگرد دی بات نو نہ مننے. اللہ اکبر کبیرہ. حضرات ایک باپ کدی بھی برداشت نہیں کرتا کہ وہ دی اولاد وہ دی نافرمان ہو جائے، وہ دی اولاد دی فرما برداری نہ کرے، وہ اتنی محنت دے نال روزی کمائے، پیسے کمائے، اپنی اولاد دی خدمت کرے اور اولاد بات نہ مننے. دنیا دا نظام چل نہیں سکتا. اللہ اکبر کبیرہ. کوئی منطقی کوئی فلسفی دنیا دا کوئی انسان کدی بھی کسے بیٹے نو نہیں کہے گا کہ تو جناب اپنے باپ دے گھر دے اندر تے رہ اور نالو دی نافرمانی کر. کوئی بھی بندہ یہ نہیں کہے گا. جنوں بھی پتہ لگ گیا وہ کہے گا کیسا نافرمان بیٹا ہے. اللہ اکبر. اپنے باپ دی بات نو نہیں مندا. اوے مہذب دنیا دے اندر رہن والے ہو، مثالاں بیان کر دے ہو کہ فلاں لوگ فلاں قوم دے اندر استاد دا بڑا احترام ہے، استاد دی بڑی عزت کر دے نے. اللہ اکبر. استاد دی عزت کر دے ہو، او دی نافرمانی نو برداشت نہیں کر دے. باپ دی عزت کر دے ہو، باپ دی نافرمانی نو برداشت نہیں کر دے. مالک دی عزت کر دے ہو، او دی نافرمانی نو برداشت نہیں کر دے. اپنے تو بڑے افسر دی عزت کر دے ہو، او دی اپنی نافرمانی نو برداشت نہیں کردا. اللہ اکبر. اوے پروردگار دی
عبادت کیوں نہیں کر دے رب العالمین دی عبادت کیوں نہیں کر دے اللہ ذوالجلال دی نافرمانی کیوں کر دے ہو ایک کتوں دے انصاف دی بات ہے کہ رزق اللہ ذوالجلال عطا فرمان اکھاں اللہ ذوالجلال نے عطا فرمائیاں قوت سماعت پروردگار دی عقل و خیرات دے خزانے اللہ نے عطا فرمائے بولن دی صلاحیت اللہ نے دیتی ہے پورا وجود اللہ نے عطا فرمایا اس وجود نو زندگی اللہ نے عطا فرمائی ہے ایک ایک قدم دے اندر اس پروردگار دے محتاج ایک ایک سان دے اندر اس پروردگار دے محتاج خوراک دے ایک ذرے دے اندر او دے محتاج اللہ اکبر کبیرہ ایک کتوں دی انصافی ہے اور انصاف والی بات ہے او میرے مسلمان بھائیو اللہ ذوالجلال دا کھا کے کوئی جانور تسی اپنے گھر دے اندر رکھ لو او جناب چارہ توڑے گھر دے اندر کھائے بات کسے ہور دی مننے تو ایک لمحے واسطے بھی انہوں اپنے گھر دے اندر رہنا برداشت نہ کرے اللہ اکبر کبیرہ اوے تیرے نالوں تے او جانور بھی چنگے تیرے نالوں او جانور چنگے اللہ اکبر کبیرہ جڑے تیرا کھا کے تیری فرما برداری کرن تیرے گھر دے اندر کھا کے تیری فرما برداری کرن حالانکہ جڑا تو انہاں نو کھلا رہے ہیں وہ تو بنایا نہیں وہ تو پیدا نہیں کیتا وہ پروردگار دا تو کھا رہے ہیں جنہیں ہر چیز خود بنا کے تینوں عطا فرمائی ہے اسے واسطے اللہ ذوالجلال اس بات دا اعلان فرما رہے مالک کائنات دا قرآن شکوا کر رہا ہے فرمایا وما قدر اللہ حق قدری اوہ لوگوں تسی اپنے رب دی قدر نہیں کی تھی اپنے خالق اور مالک دی قدر نہیں کی تھی اللہ اکبر کبیرہ تسی کتھوں دے لوگ ہو اللہ ذوالجلال دا کھاؤ دن رات پھر رب تو اتنے دور چلے جاؤ کہ وہ دا شکر ادا کرنا بھی گوارا نہ کرو وہ گجرات دے اندر رہن والے آج کوئی بندہ ساڑھے اوکھے ٹائم کم آ جائے اوکھے وقت کوئی بندہ ساڑھے کم آ جائے تے کم ہو دے آئے کوئی اگوں نسلی ہوئے صحیح کوئی خاندانی بندہ ہوئے صحیح اللہ اکبر وہ مرن لگیا اپنی اولاد نو بھی یہ بات کہہ کے مرے گا کہ اے فلاں بندے نو کدی موڑیا جنا اس بندے نو کدی جناب دی بات نو رد نہ کرے آجے وہ تو انہوں پتا نہیں اے اوکھے ٹائم ساڑے کم آیا سی اللہ اکبر اے اوکھے ٹائم انہیں ساڑی بات نو منیا سی کوئی زندگی دے اندر تیرا ایک مسئلہ حل کر دوے تو ساری زندگی دی نیکی نو یاد رکھنا ہے اوہ پروردگار عالم او رب العالمین تیرے کتنے مسائل نو حل کر دائے اور رب العالمین تیری کتنی ضرورتاں نو پورے کر دائے کتنی چیزاں تو دے کولوں لے چکے آئے کتنے تو تکا دے رکھنا ہے اللہ اکبر کبیرہ اے دے باوجود تو اللہ ذوالجلال دا شکر ادا کرنے واسطے بھی جبینے نے آدھنوں نہ جھکائے اللہ اکبر کبیرہ پھر تو کہنا جناب تباہی پریشانیاں دکھ اور مصیبتاں اے پتہ نہیں جانی نہیں چھڑ دیا حضرات ایویں تے کسی نے نہیں کیا سی کہ بے وجہ تو نہیں چمن کی تباہیاں کچھ باغباں ہے برکو شرر سے ملے ہوئے اوے آپ میرے مسلمان بھائی میں ایک دعوت لے کے آیا میں تینوں اللہ ذوالجلال دا تعارف کروان واسطے آیا آج لوگ کہیں دینے کہ جناب دنیا چاند تے پہنچ گئی پتہ نہیں وہ چاند تے پہنچیا بھی ہے کہ نہیں پہنچیا لیکن اللہ دی قسم ہے میں تینوں پہنچانا چاہ رہی ہیں رب دی ذات تک اللہ اکبر کبیرہ چاند تے نہ پہنچے گا گزارا ہو جائے گا لیکن اللہ تک نہ پہنچے گا گزارا نہیں ہو سکتا اپنے رب دے نال ملاقات کر رب دے نال تعلق نو قائم کر اللہ اکبر اگر کامیابی چاہنا ہے اگر عزت چاہنا ہے تیری ہر چیز جڑی تینوں چاہی دیئے جس چیز دی تینوں ضرورت ہے وہ اللہ تو علاوہ کسے ہور کول نہیں ہو سکتی تائیں دے پروردگار عالم اس بات دا اعلان فرما رہے اللہ ذوالجلال فرما دے امّی یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ الہ مع اللہ الہ
मा अल्लाह। ओए कौन है जेड़ा बेकरारां दियां बेकरारियां नु दूर करे? है कोई अल्लाह तो इलावा कोई होर इला? अल्लाह दुल जलाल सवाल कर रहे हैं। अल्लाहु अकबर कबीरा। दूसरे मुकाम ते जरा अल्लाह दे कुरान दी बात सुन लेना। अल्लाह फरमाते ने, ओ लोगो वई यमसस्कल्लाहु बिजुर्रिन फला काशिफ लहू फला काशिफ लहू इल्ला हू। अगर अल्लाह दुल जलाल किसे परेशानी दे अंदर मुब्तला कर देन, अगर परवरदिगार आलम किसे दुख दे अंदर और मुसीबत दे अंदर मुब्तला कर देन, किसे मुश्किल दे अंदर अल्लाह मुब्तला कर देन, फिर फला काशिफ लहू। जाओ दुनिया ते दौड़ के देख लो, अल्लाहु अकबर, जदों भी उन्हां परेशानियां नू दूर करेगा ते अल्लाह ही करेगा। फला काशिफ लहू फला काश, एदी आवाज वही रहन दो जड़ी पहले सी। फला काशिफ लहू इल्ला हू। अल्लाह तो इलावा कोई भी परेशानियां नु दूर नहीं कर सकता। फिर धक्के के सवाद दे ने अल्लाह वो हिंदू शायर जगन्नाथ आजाद ने ताई ते बात कही सी कि एक दरवाजे को ए आजाद जब छोड़ा तो फिर, एक दरवाजे को ए आजाद जब छोड़ा तो फिर, क्या बतलाऊं कितने दरवाजों पे रुसवाई हुई। अल्लाहु अकबर। जदों बंदा अपने मालिक दे दरवाजे नूं छड़ दिंदा है, फिर जिल्लत ओदा मुकद्दर बन जांदी है, फिर धक्के ओदा मुकद्दर बन जांदे ने, फिर परेशानियां और बदहालियां ओदा मुकद्दर बन जांदियां ने। आइए हजरात, मैं जिस बात दी दावत देनी चाह रहा, अल्लाह दुल जलाल दी एक मैं अल्लाह दुल जलाल दे वली दे नाल तेरा तारुफ करवा दिया। अल्लाहु अकबर। नाम बड़ा मारूफ है, शख्सियत बड़ी मारूफ है, बड़ी काबिल एहतराम और मोहब्बत दे लायक। अल्लाहु अकबर। बड़ा उच्चा खानदान है, पैगंबर दी नस्ल दे विचों आले रसूल। अल्लाहु अकबर। तू बड़ा नाम सुनिया होएगा, बड़ा नाम सुनिया होएगा। नाम है इन्हां दा इमाम ज़ैनुल आबिदीन, ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह। और तुसी कदी बड़े बड़े इश्तिहार देखे होणगे, काले रंग दे लगे होंदे, बीमार करबला उत्ते लिखिया होंदा। इन्हां नूं कहिंदे ने जेड़े करबला विच अकलौते बचे सन, जनाब हुसैन रजी अल्लाह तआला अन्हु दे बेटे, आले रसूल सैयदजादा। इन्हां दा असल नाम सी अली इब्ने हुसैन इब्ने अली। लोगां ने इन्हां दी इबादत दे अंदाज नूं वेख के इन्हां दा नाम रख दिता है ज़ैनुल आबिदीन। इबादत करन वालियां दी भी जीनत। इतनी इबादत और इस अंदाज दे नाल करया करदे सन। अल्लाहु अकबर। इमाम ज़ैनुल आबिदीन इबादत अल्लाह दुल जलाल दी, और कितना डर अल्लाह दुल जलाल दा, कितना खौफ। अल्लाहु अकबर कबीरा। आइए हजरात, मैं जरा सादा अंदाज दे नाल तुसां बाप दे ज़ौक़ नूं भी नाल नाल तादा करदा चला जावां। इमाम ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह हज दा हराम बनया, मीकात दे ऊपर जाके मदीने निकले ने, मक्कातुल मुकर्रमा दी तरफ जान लगे। अल्लाह को दुआ करो, अल्लाह बार बार हरमैन दी हाज़री नसीब फरमा। आमीन कह दो। जिदा इरादा जानदा हो तो आमीन कह दे। और ये भी दुआ करो अल्लाह हरमैन दियां रौनकां भी बहाल फरमाए। मक्का मक्का ये ते बोलो मदीना मदीना मदीना। अल्लाहु अकबर। ताई ते मैं अर्ज करना चाह रहा, गली होंदी मदीने दी टुरन दाता मजा आंदा। गली होंदी मदीने दी टुरन दाता मजा आंदा। ए बागों दे खजूरां दे, ए बागों दे खजूरां दे फिरन दाता मजा आंदा। मरन तुम्हें नहीं डरदा, ए मौत एक दिल ते होनी है। मरन तुम्हें नहीं डरदा, ए मौत एक दिल ते होनी है।
پر قبر ہوندی باقی دے وچے قبر ہوندی باقی دے وچے مرن دا تاں مزہ آوندا اللہ اکبر کبیرہ مدینہ المنورہ تو امام زین العابدین نکلے نے تحرام بنے آئے جس وقت تحرام بنے آتے تلبیہ پڑھ لبیک اللہم لبیک حضرات ذرا توجہ کرنا پہلا لبیک بولے ہے پہلا لبیک لبیک اللہم تے اگلا لبیک بولن لگے نے تے بولیا نہیں جا رہا لفظ منہ دے وچوں نکل نہیں رہا اچانک غش کھا کے زمین تے گر گئے تے بے ہوش ہو گئے اللہ اکبر جس وقت امام زین العابدین نو ہوش آیا لوگاں نے سوال کیتا امام صاحب کی گل بن گئی اللہ اکبر تسی تلبیہ پڑھ رہے سو تے پڑھیا نہیں گیا اچانک تسی بے ہوش کیوں ہو گئے تے امام زین العابدین رحمت اللہ علیہ نے جواب کی دیتا ہے آپ فرماندے نے لوگو جدوں میں پہلی مرتبہ کیا لبیک اللہم اے اللہ جی میں حاضر اللہ جی میں حاضر اللہ اکبر اچانک میرے ذہن دے اندر یہ بات آ گئی کہ رب العالمین میری اس حاضری والے جواب دے اندر پتہ نہیں جواب دے اندر کی ارشاد فرمائیں گے آسمان تو پتہ نہیں رد عمل دے طور تے کی بات ارشاد فرمائی جائے گی اچانک میرے ذہن دے اندر یہ بات آ گئی کہ کتے رب العالمین اے ہی نہ کہہ دینا لا لبیک اور میرے بندیا کوئی تیری حاضری قبول نہیں اللہ اکبر کبیرہ بس اتنی بات میرے ذہن دے اندر آن دی دیر سی کہ میرے اصحاب ہی جواب دے گئے اور میں زمین تے گر گیا زمین تے گش کھا کے گر گیا وہ اتنا اللہ کو ڈرن والے اتنے اللہ ذوالجلال دے کو ڈرن والے عبادت بھی کر دینے اللہ جی عبادت دا مزہ تے تائی ہے جے تسی عبادت نو قبول کر لیا اسی تے تھے دو چار نمازاں پڑھ لئیے اسی کسے بندے نال سیدھے منہ سلام نہیں لیندے اسی جناب کسے بندے نال صحیح طرح بولن واسطے تیار نہیں اے پتہ نہیں بڑی عجیب بات ہے ایک کم ٹھیک ہوندہ ہے تے دوسرا اتنا ہی خراب ہو جاندہ ہے اللہ اکبر جتنے جناب نمازی بندے اکثریت نمازیاں دی بد اخلاق ہوندی لوگ جناب اچھے منہ نال مسکرا کے کسے نو بولن واسطے تیار نہیں نہ میرے مسلمان بھائی ایک کامیابیاں تے تائیں نے اگر اللہ نے عبادتاں نو قبول کر لیا جو لوگ ہیں نیکیوں میں مشہور بہت ہوں نیکیوں پہ اپنی نہ مغرور بہت نیکی خود ایک بدی ہے اگر ہو نہ خلوص نیکی خود ایک بدی ہے اگر ہو نہ خلوص نیکیوں سے بدی نہیں ہے کچھ دور بہت اللہ اکبر کبیرہ امام زین العابدین دی میں بات کر رہا ہوں میرے بھائیو اللہ اکبر جس وقت نماز پڑھنی شروع کر دے اللہ دے گھر دے اندر آؤں دے نماز پڑھنی شروع کر دے تینا دے جسم تے کپ کپی تاری ہو جاندی چہرے دا رنگ بدل جاندہ جسم کمڑا شروع ہو جاندہ لوگ حیران ہو کے سوال کر دے نہیں امام صاحب عام حالات دے اندر تسی بڑے ٹھیک رہن دے ہو لیکن جدو تسی مسجد دے اندر آؤں دے ہو جدو تسی نماز پڑھن لگ دے ہو توڑے جسم نو جناب کپ کپاہٹ تاری ہو جاندی ہے چہرے دا رنگ بدل جاندہ ہے وجہ کی ہے تے امام زین العابدین کہنے ہو لوگو وہ تسی میرے کل سوال کیوں کر دے ہو میں حیران توڑے سوال دے اوپر کیا تنو پتا نہیں کیا توڑے علم دے اندر یہ بات نہیں کہ اس وقت میں کس شہن شادی عدالت دے اندر حاضر ہونا کس شہن شادی عدالت دے اندر میں حاضر ہونا ساڑھے ہی تھے عام کسے جج دے کٹیرے دے اندر کوئی بڑے تو بڑا پھننے خامی کھڑا ہوئے نا تو اچھا سا نہیں لیندہ پتہ نہیں جج صاحب نے اگوں جواب کی دینا تو مسیطے آگے سانو پرواہی کوئی نہیں نماز پڑھن لگے ہیں ساری دنیا دے خیال نماز اندر
پتہ ہی نہیں اسی پڑھ کی رہے ہیں. اللہ اکبر, لڑائیاں جھگڑے. اور ادھر دیکھ لے امام زین العابدین نماز کی میں پڑھ دے, وہ کس شہنشاہ دی عدالت دے اندر میری حاضری لگ رہی ہے, جو مالک الملک ہے, بادشاہاں دا بادشاہ, شہنشاہاں دا شہنشاہ. اللہ اکبر کبیرہ, اس رب العالمین دے دربار دے اندر حاضری. تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہوں میرے بھائیو, نادان بندیا ایویں نہیں کریدا, اوے نادان بندیا ایویں نہیں کریدا, غیران دے در تے سر نہیں جھکیدا, اوے نادان بندیا. در اس خدا دا, در اس الہ دا, ہر در تو آلہ, در اس الہ دا, ہر در تو آلہ, فرما گیا ہے سونا کملی والا. اوے عربی مٹھے دا, اوے عربی مٹھے دا, جی عربی مٹھے دا, دل نہیں دکھی دا, غیران دے در تے سر نہیں جھکی دا. نادان بندیا مک گئی حیاتی رب نہ منایو, مک گئی حیاتی رب نہ منایو, پھر سو ہوس وچ زندگی مکایو. اے دنیا ہے فانی, اے دنیا ہے فانی, او دنیا ہے فانی, دل نہیں لویدا, غیران دے در تے سر نہیں جھکیدا. اوے نادان بندیا. امام زین العابدین رحمت اللہ علیہ دی گل سن لئی میرے بھائی. ایک دن نماز ادا کر رہے نے, نماز ادا کر رہے نے, اللہ اکبر کبیرہ, الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالکی یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. تے نماز پڑھ دیاں نماز دے دورانی چھت نو اگ لگ جاندی ہے. اللہ اکبر, لوگاں نو پتہ لگیا, ارد گرد محلن پکڑے, اپنے گھران دے وچوں پانی لیا, آگ نو بجھانا شروع کر دیتا. ایک شور مچ گیا, دنیا جمع ہو گئی. اللہ اکبر کبیرہ. تے امام صاحب نماز ادا کری جا رہے نے, نماز ادا کری جا رہے, لوگاں نے آ کے آگ بجھا دیتی ہے, لوگ جمع نے. امام صاحب اپنی نماز تو فارغ ہوئے, اتنی تعداد دے اندر لوگاں نو ویکھیا, حیران ہو کے سوال کر دیتا, او اللہ دے بندے ہو تسی کیویں جمع جے, کی لین واسطے تھے آئے جے, کیوں تھے اتنی تعداد دے اندر اکٹھے ہو گئے. دنیا حیران ہو گئی. او امام زین العابدین چھت نو اگ لگ گئی سی, اسی بجھان واسطے آئے ہاں, تو کول کھڑا نماز پڑھ رہے ہیں, تینوں پتہ ہی کوئی نہیں, تینوں پتہ ہی کوئی نہیں. تے امام زین العابدین نے جڑا جواب دیتا ہے, اینو ذرا اپنے دل دے اندر جگہ دیں. آپ فرماندے نے, او لوگو تانوں اینا اگاں دی فکر لگی سی تے میں اگلے جہان دی اگ بجھا رہا سی. یہ کوئی عجیب بات نہیں, اس بات دا تقاضا اللہ ذوالجلال خود فرما رہے نے. نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے, ان دی آواز تھوڑی جی کھولو. آپ نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ. اللہ ذوالجلال دی عبادت اس طرح کرو گویا کہ تسی اپنے رب نو دیکھ رہے ہو. اگر اس طرح دی کیفیت نہیں بن سکتی, کم از کم پھر ایسی کیفیت ضرور, کم از کم ایسی کیفیت ضرور ہوئے نا جدے تو بغیر گزارا ہی نہیں. فَإِنَّهُ يَرَاكَ کہ اللہ تے سانو ویکھ رہے ہیں نا, اللہ تے سانو ویکھ رہے ہیں. جدو ساڑی یہ کیفیت ہوئے گی پھر ساڑے دھیان سجے کھبے نہیں جاندے. اسی تے ماشاءاللہ پہلی صف وچ نماز پڑھ رہے انہیں, سانو پتہ پھر بھی لگ رہا ہوندا بھی کون مسیتے آ رہے ہیں تے کون مسیتوں جا رہے ہیں. یہ تے ساڑی حالت نمازاں دی, تائیں تے ساڑی عبادت کسے کھاتے نہیں لگ دی اور سانو دا فائدہ نہیں حاصل ہو. تسی میں نو یہ دسو, اللہ پاک نے ایک بات ارشاد فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر, کہ جڑی نماز ہے
وہ انسان نو فحاشی اور برے کماں تو روک دی. اسی نمازاں بھی پڑھی جانے ہیں, فحاشی اور یعنی بھی پوری ہے, برائیاں بھی پوری ہیں, نمازی بھی پکے ہیں. کتنے کتے تے فالٹ ہے نا. یا تے کہو بے اللہ پاک نے قرآن چ گل صحیح نہیں کیتی, یا تے کرو ہمت بھی قرآن غلط بیان نہیں کر رہے ہیں. تے جی اگر سارے کم بھی نال ہو رہے ہیں, نمازاں بھی نال نے, پھر اصلاح کریے. مولانا ارشاد الحق عصری حفظہ اللہ تعالیٰ نے اپنی کتاب دے اندر بات لکھی ہے فلاح کی راہیں. ان دے اندر فرماندے نے سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھا رہے سن. گرمیاں دا موسم سی, باہر سین دے اندر, تے بارش شروع ہو گئی. لوگاں نے سوچیا بھی تانوں پتہ ہے جنہ اسی بارش تو چلنے انہاں کسی ہور شاید نہیں چلدے, دو چار کنیاں ڈگن دی دیر افراتفری مچ جائے. لوگاں نے کہا ہن بھی سلام پھیری, ہن بھی پھیر دے, ہن بھی پھیر دے. وہ پڑھی گئے نماز. انہاں نے کہے صوفی صاحب سلام نہیں پھیر دے. انہوں نے اپنی اپنی پھیری سلام تے گئے. آپ نماز پڑھی جا رہے ہیں, اپنی نماز نو مکمل کیتا تے جس وقت سلام پھیریا دیکھیا کہ ہر پاسے پانی پانی کھڑا ہے, تے لوگ پیچھے بندہ ایک بھی نہیں, تے لبڑے ہوئے ہتھاں نو آسمان دی طرف اٹھا کے پتہ کی فرمانے, باراں شد واللہ عبداللہ را خبر نہ شد. اوے بارش برس دی رہی, اللہ دی قسم عبداللہ نو پتہ ہی نہیں لگیا. اسی رونے ہیں عبادت کرن. اور سنیا نا اللہ پاک محفوظ فرمائے, انہیں ڈرائیور نے کہا جی میں ہارن تے ہارن مارے نے, میں بڑیاں گڈی نو شور مچایا, لیکن انہیں میری گل ہی نہیں سنی. وہ کناں چ پائیاں سن ٹوٹیاں, تار کسے ہور نال ملی سی, ہارناں دی آواز دا پتہ ہی نہیں لگا. اللہ دی قسم ہے جنہ دی تار رب نال ملی ہوندی ہے پتہ انہوں نے بھی کوئی نہیں لگتا. سجے کھبے کی ساڈے دے کولوں کوئی بچہ لنگھ جائے اسی ڈانگ لے کے اندے مگر لگ جانے, نماز خراب ہو گئی, نماز خراب ہو گئی. حضرات دیکھو امام زین العابدین رحمت اللہ سید زادہ اے ہیں آل رسول. ایتھے کہندے نے شاہ جی نو نماز پڑھن دی کوئی لوڑ نہیں, انہاں دیاں پڑھیاں پڑھائیاں نے, اے ایتھے نہیں پڑھ دے کتے ہور پڑھ دے. اور ادھر سید زادے دی نماز دیکھ لو, لوگاں نے نام رکھ دیتا ہے زین العابدین. امام زین العابدین رحمت اللہ علیہ, اللہ اکبر کبیرہ. حضرات میں کیڑی کیڑی بات تیرے سامنے بیان کراں, میرے کول وقت کم میں, میرے سامنے ایک لسٹ لگی ہے, لمبی لائن لگی ہے. اے وہ لوگ اللہ دی قسم ہے وہ گجرات والے آ کو تو تیرے ملک دے اندر مہنگائی ختم ہو جائے کوئی کامیابی نہیں, بڑیاں بڑیاں ایجادات ہو جن کوئی کامیابی نہیں. اصل ترقی ہے اخلاقی ترقی, اخلاقی ترقی. اللہ اکبر کبیرہ. تو دیکھ اپنے معاشرے دی حالت, اسی کس قدر تنزلی دا شکار ہاں, کس طرح اسی روحانی طور دے ڈیمیج ہو چکے, تباہ ہو چکے, برباد ہو چکے ہاں. اللہ اکبر کبیرہ. بالکل ساڈا معاشرہ تباہی دی طرف جا رہا ہے. توجہ کرنا جدوں ساڈا معاشرہ اخلاقیات دی عروج دے اوپر سی, کیسے کیسے لوگ اللہ ذوالجلال دی قسم ہے کتھوں میں لے کے آواں امام حسن بصری رحمت اللہ علیہ نو جدوں قرآن دی آیت دی تلاوت کر دے, وسارعوا الی مغفرۃ من ربکم وجنت عرضها السماوات والارض اعدت للمتقین. او جنت جدا عرض اللہ ذوالجلال نے زمین آسمان دی مسافت دے درمیان اتنا بڑا رکھیا ہے, اتنی بڑی جنت ہے. جناب امام حسن بصری جدوں اس آیت نو پڑھ دے تے سارو قطار رون لگ پیندے. اللہ اکبر. لوگ سوال کر دے امام صاحب وہ جنت دیاں آیتاں پڑھ کے بھی کدی کوئی روندا ہے, جنت دے نام لے کے بھی کدی کوئی روندا ہے. وہ لوگ دے روندے نے جہنم دا ذکر کر کے, لوگ دے روندے نے قبر نو یاد کر کے, لوگ دے روندے نے اپنے گناہاں نو یاد کر کے. تسی جنت والیاں آیتاں نو پڑھ کے رون لگ پیندے ہو. تے امام حسن بصری رحمت اللہ علیہ نے جواب کی دیتا, آپ فرماندے نے لوگوں میں رونا اس واسطے کہ اتنی بڑی جنت اللہ ذوالجلال نے بنائی ہے, اتنی بڑی جنت اللہ ذوالجلال نے بنائی ہے. جنت دیاں اتنیاں وسعتاں دے باوجود بھی اگر میں جنت دے اندر داخل نہ ہو سکیا تے میرے نالوں بڑا بدقسمت کون ہوئے گا. اتنی بڑی جنت نو اے دے ہوندے ہون دے باوجود بھی میں انہوں حاصل نہ کر سکیا, پھر میرے نالوں بڑا بدبخت کون ہوئے گا. اللہ اکبر کبیرہ. حضرات ذرا توجہ کرنا میری باپ دے اوپر. اوے میں کتھوں لے کے آواں
جناب سعید بن مسیب رحمت اللہ علیہ جیسے جڑے فرماندے نے 20 سال تو زیادہ عرصہ گزر گیا، 20 سال، اللہ اکبر، میری ایک نماز بھی ایسی نہیں گزری، ایک نماز بھی ایسی میری نہیں گزری کہ مؤذن اذان کہہ رہا ہوئے تے میں مسجد دے اندر موجود نہ ہوا۔ کتوں لے کے آواں سلمان بن مہرانہ العامش رحمت اللہ علیہ جیسے جڑے فرماندے نے وہ لوگوں 40 سال گزر گئے، 40 سالاں دے درمیان میری ایک بھی تکبیر اولا فوت نہیں ہوئی۔ وہ کیسے لوگ سن، کیسے لوگ سن، اللہ اکبر کبیرہ۔ کتوں میں لے کے آواں امام ابو زرع رازی جیسے رحمت اللہ علیہ حضرات جڑے فرماندے جنہاں نو قراءات دے اندر ہی 10,000 حدیثاں زبانی یاد سن، اللہ اکبر، 10 لاکھ حدیثاں ویسے زبانی یاد۔ کتوں لے کے آواں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جیسے اللہ اکبر 10 لاکھ حدیثاں دا حافظ۔ حضرات کدی غور تے کریا کرو، کتوں میں لے کے آواں امام شافعی رحمت اللہ علیہ جیسے جڑے مدینہ المنورہ تو چلے نے مکہ المکرمہ دی طرف اپنی سواری دے اوپر، مکے پہنچ دیا انہوں نے 18 قرآن مکمل کر لے، اللہ اکبر کبیرہ۔ وہ کدھر چلے گئے اللہ ذوالجلال دے دوست، کدھر چلے گئے اللہ ذوالجلال دے گلوں ڈرن والے، اللہ اکبر کبیرہ۔ اج تیرے اور میرے شب و روز کیویں گزر رہے نے، اپنے معمولات زندگی تے ذرا نظر دوڑا، اللہ اکبر کبیرہ۔ اج ہر بندہ دوسرے دی زندگی نو ڈسکس کردا نظر آ رہا ہے، وہ دی زندگی دے تبصرہ کردا نظر آ رہا ہے۔ نہ میرے مسلمان بھائی، جب تک دیکھتے رہے اوروں کے عیب و ہنر، اپنے گناہوں کی نہ رہی خبر، جو ہی پڑی اپنے عیبوں پہ نظر، نگاہوں میں کوئی برا نہ رہا، اللہ اکبر۔ اے رب دے نال تعلق نو قائم کر، اے تینو گھنٹہ گھنٹہ رو کے دعاواں کرم دی ضرورت نہیں، اٹھا حدیث دیاں کتاباں، اللہ اکبر کبیرہ، تیرا جناب تیرا ایمان تازہ ہو جائے۔ اللہ تو سنیے نا حدیث، بے شمار مرتبہ 3 بندے غار دے اندر پھنس گئے، اگے پتھر آ گیا، ہن انہوں نے کی کیتا؟ کوئی بہت لمبی چوڑی دعا نہیں کیتی، ایک کوئی بات کہ اللہ جی فلاں نیکی میں تیری رضا دی خاطر کیتی سی، ایک نیکی اگر تو جاننا ہے کہ واقعی وہ تیری رضا دی خاطر کیتی سی، اللہ میں نو سانو ایتھوں رہائی عطا فرما۔ تنہ نہیں یہ گل کیتی، اللہ نے رہائی عطا فرما، اتنی بات۔ مسند احمد دی روایت ہے، صحابی ایک نبی پاک علیہ السلام بڑا غریب آدمی سی تے گھر دے وچ کھان پین کچھ نہیں سی تے بچے وہ چھوٹے چھوٹے بلک رہے ہیں، باپ دیاں لتاں دے نال چمٹ، باپ دا کلیجہ پھٹ گیا، منگ سکدا نہیں سی، اپنی عزت نفس نو مجروح نہیں سی کرنا چاہندا، گھر چوں باہر نکل کے دیکھ نہیں سکے آئے من، گھر چوں باہر نکل گیا تے ماں بیچاری کتھے جاندی، اولاد نو چھڑ کے ماں کدھر جاندی، اللہ اکبر۔ او تے جناب اسے حالت دے نال پتہ نہیں کس جگرے دے نال اپنی اولاد دے نکلدے ہوئے آنسو تے ترلے، اللہ اکبر، انہاں نو بلک دے ہوئے انہوں دیکھ رہی ہے تے اکھاں دے وچ آنسو نے۔ حدیث دے الفاظ نے، ماں نے اپنی اولاد نو تسلی دین واسطے اپنے کمرے دے اندر گئی ہے تے جڑی چکی پئی ہے انہوں کپڑے دے نال صاف کرنا شروع کر دیتا ہے تاکہ بچے یہ سمجھن کہ ماں ان چکی نو صاف کرے گی، اللہ اکبر کبیرہ۔ چکی نو صاف کر کے تے پھر جناب آٹا پیسے گی، دانے نو پیسے گی، بچیاں نے خاموش ہو گئے، روندے ہوئے بچے خاموش ہو گئے کہ ساڈی امی ہن جناب کھانا پکان دی تیاری کرن لگی ہے، انہیں چکی نو صاف کر لیا۔ اس تو بعد جناب وہ باہر نکلی ہے تے تندور دے اندر آگ جلانی شروع کر دیتی ہے۔ بچیاں نے سوچیا کہ ہن ساڈی امی دے اندر روٹیاں پکائے گی، انہیں آگ بھی جلا لئی ہے۔ اس تو بعد یہ کول بہانے ختم ہو گئے نے، انہیں آسمان دی طرف اپنے چہرے نو اٹھایا ہے، کوئی بہت لمبی دعا نہیں کی تھی، اللہ اکبر۔ ایک لفظ 2 لفظ بولے، اللہم ارزقنا، بس اتنی بات کہی ہے، اتنی بات، اللہ اکبر کبیرہ۔ اور 2 بول اس ماں نے بولے نے تے بولے پتہ نہیں کس جگرے دے نال نے، اللہ اکبر، کس توقع دے نال نے، اللہ ذو جلال دی ذات دے گے کہ کمرے دے اندر پئی ہوئی چکی دے چلن دیاں آوازاں لگ پئیاں۔ اے دوڑ دی ہوئی جدوں پہنچی ہے، انہیں دیکھیا وہ چکی تے آٹے دے نال بھری ہوئی ہے، اوتھوں دوڑ دی ہوئی باہر نکلی ہے کہ میں دیکھاں کتے اگ بجھ نہ جائے۔ جدوں تندور دے کول پہنچی ہے تے تندور روٹیاں دے نال بھرے آئے،
روٹیاں دے نال بھرے اللہ اکبر کبیرہ حضرات نے اپنی اولاد نو کھانا کھلایا صحابی گھر دے اندر آیا دیکھ کے حیران رہ گیا سیدھا کائنات دے امام دے کول چلا گیا حضرات صحیح سند اس روایت دی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول چلا گیا جا کے سارا واقعہ پیش کر دیتا کونین دے تاجدار نے فرمایا اے میرے صحابی او جڑی چکی جدے وچوں آٹا نکلے آئے کیا او دے اندر کوئی تھوڑا بہت آٹا موجود ہے یا تسی سارا ہی کٹ لے آئے اے اللہ دے پاک پیغمبر جی اسی تے ساری چکی نو صاف کر لے آئے کوئی آٹا موجود نہیں آمینہ دے لال نے کی فرمایا کونین دے تاجدار نے کی فرمایا اے میرے صحابی اگر تسی سارے آٹے نو نہ کٹ دے تھوڑا بہت دے اندر رحم دین دے کبھی بھی آٹا ختم نہ ہوندا قیامت تک چکی چل دی رہندی او دے وچوں آٹا نکلدا رہندا فلور میلی لا دیتی میرے اللہ نے اسی مہنگائی دے رونے اسی تھاڑے تے سوچ ہی بدل گئی نا اسی نادرہ دے دفتر دے کے 4-4 گھنٹے دلیل ہونے ہیں لینا اسی ڈی پی او نو ملن واسطے 5-5 گھنٹے دلیل ہونے ہیں اسی ڈاکٹراں کو ٹائم لے کے سارا دن تے خجل ہونے ہیں اپنے رب دے اگے ایک آنسو اسی سٹن واسطے تیار نہیں تنہائی وچ ایک آنسو حضرات ذرا توجہ دے کرو کوئی بہت لمبی دعا کی تھی 2 لفظ بول لینے سارے چگے اللہ ذوالجلال نے اللہ ساری دنیا اللہ پاک بنائیے سانجی اور شریک نسانی کائیے وہ ساری دنیا اللہ پاک بنائیے سانجی اور شریک نسانی کائیے مرغی دے وچی انڈا نہ روشن دان صدا روزی پہ دن دے اوتھے ایک نگران صدا روزی پہ دن دے اوتھے ایک نگران صدا دائی کی تھی فیٹ نہ رکھے آ سجائے باہر نکلیا چون چون کردہ بچائے پھر دیکھ میرے رب دیاں قدرتاں بلی نو ویکھ کے ماول بھجدہ نسدائے آ گیا دشمن آ گیا مانو دسدائے آ گیا دشمن آ گیا مانو دسدائے وہ سجن تے دشمن دی کنے گل سمجھائیے سانجی اور شریک نسانی کائیے اللہ اکبر کبھی او امام احمد بن حنبل رحمت اللہ علیہ امام حضرت امام میمون فرمان دینے جس وقت دے بادشاہ نے بلایا ہے تیسرے بادشاہ نے بلایا ہے تے میں اس مجمع دے اندر موجود سا امام صاحب نو سجے کھبے پولیس والے کھلوتے نے ہتھاں دے اندر نیزے پکڑے نے زمین دے اندر گڈے نے درمیان دے اندر امام احمد بن حنبل نو کھڑا کر دیتا گیا ہے تے وقت دا حکمران کہندا ہے اوے امام احمد بن حنبل دیکھ دنیا دے علماء نے فتوہ دے دیتا ہے کہ قرآن اللہ دی مخلوق ہے تو کیوں نہیں فتوہ دیندہ میں بھی اس بات نو مننا آپ نے فرمایا ایتونی بشیء من کتاب اللہ او سنت من رسول اللہ اوہ مینو قائل کرنا چاہنا ہے تے انہاں نیزیاں دے نال تے فوجیاں دے نال مینو قائل نہ کر مینو اگر قائل کرنا چاہنا ہے تے اللہ دے قرآن دی ایک عید پیش کر دے یا میرے پیغمبر دا ایک فرمان پیش کر دے میں تیری بات نو من لواں گا اللہ اکبر کبیرہ انہیں کیا کوئی بات نہیں وہ تیری کی حیثیت تے بڑے بڑے من کے چلے جان امام احمد بن حنبل نو پکڑ لیا گیا انہیں جلاد مگوا لے تے کوڑا بھی مگوا لیا ہر جلاد نو کہن لگیا لیم دے اندر کھڑے ہو جاؤ ایک جلاد اپنی پوری طاقت لگا کے
پوری طاقت لگا کے اللہ اکبر کبیرہ ایک کوڑا مارے گا انہیں دوسرا کوڑا نہیں مارنا کیونکہ دوسرا کوڑا مارن لگے ہاں پھر اتنی طاقت نہیں رہندی ایک جلاد ایک کوڑا مارے گا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو کوڑا ماریا گیا ہے پہلا کوڑا جدوں انہاں نو وجیا ہے آپ نے اپنی زبان وچوں بولیا بسم اللہ دوسرا کوڑا وجیا ہے آپ نے فرمایا لا حول ولا قوت الا باللہ تیسرا کوڑا وجیا ہے آپ اپنی زبان دے وچوں کی پڑھ دے کل یصیبنا الا ما کتب اللہ لنا کوئی بھی مصیبت اللہ دی مرضی تو بغیر نہیں آ سکتی کوئی مصیبت آندی ہے جڑی اللہ نے لکھ دیتی ہے اللہ اکبر کبیرہ چوتھا کوڑا وجیا ہے اوے گجراتیہ جدوں چوتھا کوڑا وجیا ہے آپ فرماندے نے القرآن کلام اللہ قرآن اللہ دی کلام ہے حتیٰ کہ امام میمون فرماندے نے 19 کوڑے جدوں وجے نے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو تے جسم جڑا چور چور ہو گیا ہے انج جناب خون نکلدا ہے جویں تیل بہ رہا ہوندا ہے اللہ اکبر کپڑے انہاں دے پھٹ گئے تے میری نظر پئی امام احمد بن حنبل دا جڑا انہاں نے تہبند بنیا سی شلوار پائی سی وہ تھلے ہون لگ پئی اس طرح معلوم ہویا جویں ستر انہاں دا برہنہ ہو جائے گا اللہ اکبر جس وقت امام احمد بن حنبل نو اتنا انہوں نے اے منظر دیکھے آئے نا تے کوڑے کھا کے بھی پریشان نہ ہون والے دے چہرے دا رنگ بدل گیا اللہ اکبر تے اپنی زبان دے وچ آسمان دی طرف منہ کر کے کچھ پڑھنا شروع کر دیتا ہے اللہ اکبر کبیرہ میں دیکھیا میریاں نگاہاں دے سامنے اللہ ذوالجلال دے حکم دے نال بغیر ہاتھ لگان تو ہی کپڑا اپنی جگہ تے واپس آ گیا کپڑا اپنی جگہ تے واپس آ گیا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بے ہوش ہو گئے اللہ اکبر وقت دے بادشاہ دے قیم تے انہوں نے پکڑ کے زندان دے اندر رکھ دیتا گیا ہے وہ جڑا کوڑا وجیا ہے محدثین لکھ دے نے وہ لوگوں اسی کوڑا ویکھن واسطے گئے ہاں اللہ دی قسم ہے وہ اتنا زبردست اور اتنا بڑا اور اتنا جابر قسم دا کوڑا سی کوئی عام کوڑا نہیں سی اگر کسے مضبوط جان والے ہاتھی نو بھی لگدا وہ بھی چنگار دا ہویا جنگلاں دی طرف دوڑ جاندا اے رب دے دین دی خاطر ماراں کھان والے لوگ نے تو اور میں مفت دے اندر دین دے ٹھیکیدار بن کے اسی دین نو مذاق کرنے آ دین دے نال ٹچکراں کرنے آ اللہ دی قسم ہے اوے مسجداں دے اندر بیٹھ کے غلامی رسول میں موت بھی قبول ہے دے نعرے لگانے بڑے آسان نے لیکن رب دے دین دی خاطر اس طرح بادشاہاں دیاں ماراں برداشت کرنیاں بڑیاں مشکل نے اللہ اکبر کبیرہ تے میں جناب چلا گیا امام احمد بن حنبل دے کولوں وہ دعا سنن واسطے کہ امام صاحب کیڑی دعا پڑھ دے رہے جڑی اللہ نے قبول کی تھی تے کپڑا اپنے آپ اوپر آ گیا اللہ اکبر کبیرہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جس وقت ہوش آئی ہے نا تے میں امام صاحب دے کول چلا گیا میں کہ امام صاحب میں سارا ماجرا ویکھدا رہیا جس وقت کپڑا تھلے ہون لگیا ہے تواڈے چہرے دا رنگ بدل گیا تسی آسمان دی طرف اپنے چہرے نو اٹھا لیا تسی کوئی لفظ بولے نے اللہ دا واسطہ مینوں بھی او دس دیو تاکہ میں بھی انہاں نو یاد کر لواں اللہ اکبر کبیرہ اور میں بھی اپنی دعاواں دا حصہ بنا لواں آپ فرماندے نو نہیں میرے بھائی میں کوئی دعا نہیں سیکھی تھی کوئی دعا نہیں سیکھی تھی بس ایک کوئی جملہ اللہ ذوالجلال نو کیا سی اللہم ان کنت تعلم انی علی السواق اے میرے پروردگار اگر تو جاننا کہ میں واقعی حق تے ہاں اے میرے اللہ جی پھر اس میدان دے اندر آج میں نو برہنہ ہون تو بچا لئی میرے اللہ نے دعا قبول کر لئی اسی گھنٹا دعاواں کرنے ساڈی دعائی قبول کوئی نہیں ہوندی میرے بھائیوں کو سوچئے تے صحیح اوے امام احمد بن حنبل 3 بادشاہاں دی سزا نو برداشت کرنے والا لیکن قدمہ دے اندر ڈگمگاہٹ پیدا نہیں ہوئی جس وقت کپڑے پھٹ گئے سطر برہنہ ہون لگیا
امام محمد بن حنبل دے چہرے دا رنگ بدل گیا، اپنے چہرے نو آسمان دی طرف اٹھا لیا۔ اوے کوڑے برداشت کرنے والا اپنے کپڑے نو معمولی تھلے ہونا برداشت نہ کر سکیا۔ آج تو چوکاں دے اندر آ کے نعرے لگائیں میرا جسم میری مرضی، پھر تو کہیں بیماریاں پتہ نہیں کی بن گیا، چنگا بڑا کاروبار چلن لگتا کرونا آ جاندی ہے، چنگا بڑا اس طرح ہونے لگتا ہے پتہ نہیں بندہ کی ہے۔ میرا جسم میری مرضی کس طرح مرضی چلے گی؟ کوئی مرضی چلان والا ہے؟ مرضی صرف پروردگار دی چل دی، سانو پتہ نہیں بن کی گیا سرے عام۔ یعنی نبی کریم علیہ السلام دی توہین، میں 9 سال کی ہوں وہ 50 سال کا ہے، اس کا نام پھر بھی مسجدوں میں لیا جاتا ہے، پیغمبر دی توہین ہو رہی، اسی گونگے شیطان بنے دیکھ رہے ہیں تماشا۔ آج اگر گجرات دے چوک دے اندر جا کے کسے افسر دے خلاف کرو گل جے دوجے دن تسی لب گئے تے گل کرے جے، اپنی توہین کوئی نہیں برداشت کردا۔ ایتے اللہ دا دین اور حیا اور غیرت یہ سب کو جتنے لاوارث ہو گئے جتنا مرضی کوئی بکواس کری جائے۔ لیکن میری ایک بات یاد رکھیا جی، جس وقت جانور نو ذبح کیتا جاندہ ہے نا تو وہ پھڑ پھڑاندہ ہے، ایک گندی تہذیب ہون پھڑ پھڑا رہی۔ تسی میں نے خود دسو اپنی ایمانداری دے نال کہ جنہ ملکاں دے اندر ہم جنس پرستی نو قانونی حیثیت دے دیتی جائے، یعنی خاندانی نظام نو تباہ کر دیتا جائے، او معاشرہ کتنی دیر تک چل سکتا ہے؟ جنہ معاشرے دے اندر اولڈ ہاؤس بڑھتے ہی چلے جا رہے ہون اور بڑھے والدین اولڈ ہاؤس دے اندر آ کے اڈیاں رگڑ رگڑ کے مر جان اور اپنی اولاداں نو بد دعاواں دیندے ہوئے اس دنیا تو چلے جان، او معاشرہ کتنی دیر تک چل سکتا ہے؟ اور جنہ معاشرہ دے اندر کتے دے بچے نو تے گود لیا جائے لیکن انسان تو نفرت کیتی جائے، او معاشرہ کتنی دیر تک چل سکتا سی؟ اے اس بد تہذیبی دی موت ہے اور وہ غصہ سارا اسلام دی سچائی اور اسلام دے حیا والے دین دے اوپر اتارنا چاہ رہے نے۔ تسی دیکھو گے انشاءاللہ الرحمن اے جتنے یورپ زدہ اور جتنے انہاں دے گماشتے اور جتنے انہاں دے پالتو اور جتنے جناب موم بتی مافیا، اے سب اپنی گندی تہذیب سمیت عصر حاضر دا فرعون دین اسلام دے نیل دے اندر غرق ہو کے رہے گا۔ حیا والا پیغام قیامت تک چمکدا رہے گا، دمکدا رہے گا انشاءاللہ۔ لیکن اسی بھی تے کوئی اپنا کردار ادا کریے، اسی تے کچھ کرن واسطے تیار ہی نہیں۔ ساڑھے محراب و منبر خاموش، اسی خود خاموش۔ اگر اسی اپنی روش نو نہ بدلیا پھر یاد رکھیا جے تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں، اللہ پھر اور قوم لے کے آن گے۔ دین نو ختم نہیں کیتا جا سکتا۔ حیان ہو بھی تے ماں ہی سی نا، ام خلاد جیسا جوان بیٹا شہید ہویا ہے تے پردہ کر کے آئیے، صحابہ کرام حیران ہو گئے۔ او بی بی ام خلاد، ٹائم کنا ہو گیا کافی کہتے میں بھی نہ لگا، چلو آخری باتیں عرض کر کے اپنی بات ختم کرنا۔ او بی بی ام خلاد، تیرا جوان بیٹا شہید ہو گیا، جوان بیٹا جس ماں دا جوان جگر دا ٹکڑا چلا جائے انہوں تے اپنے دوبٹے دی ہوش نہیں رہن دی کہ تو مکمل پردہ کر کے آئی ہیں۔ تسعلینا آنی بنی کی وانتی متنکی باتن، اور جس ماں دا جوان جگر دا ٹکڑا چلا جائے، اللہ اکبر، انہوں دے پتہ ہی نہیں رہن دا دنیا دا، اے ماں دا اور بیٹے دا اور اولاد دا رشتہ ہی اللہ نے اتنا نازک بنایا ہے کہ دنیا جہان دا نقصان ماں برداشت کر لوے، لیکن اپنے بیٹے اپنی اولاد دے پیر دے کنڈا چبنا بھی برداشت نہیں کر دی۔ اللہ اکبر کبیرہ، اے تعلق نے اللہ نے والدین دی زندگی نو اولاد دی زندگی دے نال اتنا جوڑے آئے، تائیں تے کہنے والا کہندا ہے عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں، ماں دیاں تار دیندیاں نے دعاواں،
ماں دیا لال پیارا جب تک گھر نہیں آمدا رین بوئے تے نگاواں ماں دیا جاؤ دنیا تے تجربے کر کے دیکھ لو اللہ اکبر کبیرہ کوئی لالچ نو بیٹھا کہ ساڑھے واسطے کوئی چیز آئے گی کپڑے آن گے سامان آئے گا کھان پین دی چیز آئے گی کسے نو لالچ ہے کہ گھر دے اخراجات پورے ہون گے کسے نو کوئی مفاد کسے نو کوئی مفاد بغیر مفاد تو ایک کوئی نگاہ بسرین بوئے تے نگاواں ماں دیاں رو پے پیارے خاتم الانبیاء یاد جد آیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں سخت گرمی تیرا وچ بوٹا بوڑدا ٹھنڈیاں ٹھنڈیاں نے ٹھنڈیاں ٹھنڈیاں نے جی چھاواں ماں دیاں او بی بی ام خلاد تیرا جوان بیٹا شہید ہو گیا تو پھر بھی مکمل پردہ کر کے آئی ہے اوے میرے پیارے مسلمان بھائیو اس بی بی نے جڑا جواب دیتا ہے اس گندی تہذیب دے منہ دے اوپر تھپڑ ماریا قیامت تک آن والیاں عفت ماب ماما اور بہنا واسطے رول ماڈل دی حیثیت اختیار کر گیا اس بی بی نے جواب کی دیتا ہے فرمان دیے ان ارزاو ابنی ولن ارزا حیائی اوہ میرے پردے دے متعلق سوال کرنے والے ہو میرا بیٹا میرے کولوں جدا ہویا ہے میری حیات میرے کولوں جدا نہیں ہوئی آج کدھر چلی گئی ہے حیا کدھر چلی گئی ہے غیرت اللہ اکبر کبیرہ تو حضرات بات میں اپنی مکمل کرنا چاہ رہے ہیں امام زین العابدین رحمت اللہ علیہ دی شخصیت دے اوپر ہی جس وقت امام صاحب دنیا تو چلے گئے امام صاحب دنیا تو چلے گئے آپ نو جناب غسل دیتا جا رہے ہیں وہ چلے تے ہر بندے نہیں جانا ہے کسی نے دنیا تے بیٹھے نہیں رہنا اللہ اکبر کبیرہ آج کل میں عام طور تے ایک مثال سنایا کرنا وہ نواب امیر محمد خان نواب آف کالا باغ او دے علاقے دے اندر ایک بندہ سی جدا دماغی توازن درست نہیں سی پھردا رہندا سی گلیاں دے اندر تے کدی کدی نواب صاحب دی گڈی اگے آ کے انہیں کھلو جانا ایک دن نا وہ جا رہا ہے تے نواب صاحب نے اپنی گڈی روکی او دے کول شیشہ تھلے کیتا کہنے لگے ہاں بھائی سنا کیسی گزر رہی ہے اج کل تے انہیں اگوں جواب پتہ کی دیتا کہندا او نواب صاحب تیرے برابر دی جائیداد دا مالک بن گیا تیرے برابر دی جائیداد دا مالک بن انہوں نے کہا میرے برابر دی جائیداد کتھوں لب لے ہیں کملیا کتھوں لب لے ہیں میرے برابر دی جاؤ انہوں ارباں خرباں دے معاملات انہوں دے ریاست دا مالک تے او جدا دماغی توازن درست نہیں سی انہیں اگوں پتہ کی کیا انہوں نے کہا نواب صاحب مرن تو بعد دفن ہون واسطے جنی کو تھا مینوں لبنی ہے اونی تینوں لبنی انہیں ہلا کے رکھ دیتا نواب اے بھی قسمتاں دے نال اے بھی مقدرہ دے نال کدیاں تیاریاں ہو رہی ہیں بادشاہ او جنہیں ایتھے رہنا ہی نہیں وہ کدیاں تیاریاں کر رہے ہیں وہ کدیاں تیاریاں کر رہے ہیں ساری زندگی کھپا چھڈی جے ایکو کم پیچھے ہی جتھے رہنا ہی نہیں حضرات ذرا توجہ کرو کدی غور تے کریا کرو اس بات دے اوپر اللہ اکبر کبیرہ امام زین العابدین رحمت اللہ علیہ غسل دیتا جا رہے ہیں لوگوں نے ویکھیا کہ نہ دے کندیاں دے اوپر کمر دے پیچھے نشان بنے نے بوریاں اٹھان دے وزن اٹھان دے کدی دیکھیا تے نہیں پتہ نہیں کی گل کدی ویکھیا تے نہیں اس طرح وزن اٹھان دے نشان بنے بڑے پکے نشان امام صاحب نو دفن کر دیتا گیا اتار دیتا گیا منا مٹی دے اندر زندگی ایک دن کی ہو یا کہ چار گزر جائے گی کندھے پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی اگر امیروں کی بائی کمال گزر جائے گی تو غریبوں کی بھی بہرحال
گزر جائے گی، زندگی تے گزری جانی ہے۔ اس اللہ دے ولی نو بھی اتار دیتا، آل رسول نو بھی اتار دیتا۔ اللہ اکبر۔ اتنا دی وفات تو کئی دن بعد پتہ لگیا۔ ایک بندہ بولے انہیں کہ یار بابا اللہ نے سفید پوشی دے پرم رکھے سن، پتہ نہیں کوئی اللہ دا ولی سی نیک بندہ، رات نو منہ ماں لپیٹ کے رات دے اندھیرے اندر آوندا سی، ساڈی کوئی ضروریات دا سامان ساڈے دروازے اگے رکھ کے چلا جاندا سی تے اسی استعمال کرتے رہنے ساں، لوگاں تو بھی بچے ساں، اور اللہ پاک نے ساڈے انتظام فرمائے سن۔ فلاں تاریخ تو بعد وہ بندہ آیا نہیں، پتہ نہیں کدھر چلا گیا۔ بس انہیں گل کیتی، ایک دوجا غریب بول پیا، وہ کہندا میرے نال بھی انجی ہو رہا سی، اس دن تو بعد وہ نہیں آیا۔ ایک تیجا بولیا، چوتھا بولیا، پھر دنیا دے غریباں نے جدوں آواز بلند کیتی، پتہ چلیا اوے رات دیاں تاریکیاں دے اندر اپنے چہرے نو چھپا کے لوگاں دے نال تعاون کرنے والا کوئی عام بندہ نہیں، سید زادہ آل رسول، خون رسول جناب حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے جگر دا ٹکڑا امام زین العابدین سن۔ ایتھے تے شاہ جی دی ساری زندگی منگن تے لگ جاندی۔ آل رسول دیکھو، اور پھر رات دی تاریکی دے اندر کیوں کہ جن نال میں تعاون کر رہا ہوں دی عزت نفس بھی برقرار رہے۔ کل نو اے نہ ہوئے میرے ذہن وچ آ جائے گا تو میرے نال گل کرنا ہے، تیرے نال تو میں فلاں نیکیاں کیتیاں نے، انہوں پتہ ہی نہ ہوئے کہ میں وہ نال کیوں جدے واسطے میں کم کر رہا نا، وہ جویں دنے ویکھدا اوویں ہی رات نو ویکھدا، وہ جاندا ہے کہ میں کی کر رہا ہوں۔ ساڈے نا ایتھے شہر ایتھے تے چلو رواج نہیں، پنڈاں تھاواں تے وہ مولوی صاحب چندہ مانگدے نے ہفتے بعد یا مہینے بعد، سپیکر کھول کے مسجد ہے جی ماشاءاللہ جزاک اللہ جی آؤ، تے پھر اسی بھیجنے ہیں پیسے، کوئی 10 روپیے دے رہا کوئی 20 روپیے، تو مولوی صاحب کو 20 روپیے آ جائیں نا کہے تے کرو، مولوی صاحب نو بیچارے نو کوئی 5 کو پوچھتا تو انہاں دیاں جنت وچ چھڑ کے آنیاں پیندیاں، وچوں کوئی ایک ادھا مس ہو جائے نا تے چودھری صاحب آن کے اگلے دن پوچھتے ہیں مولوی جی کی گل خیر ہے اج کل ناراض لگتے ہو، یہ تے ساڈی حالت ہے، 20 روپیے دے کے اسی مل خرید لینے سارا کچھ۔ میرے بھائیو یہو جیاں چیزاں اللہ نو نہیں چاہیے، اس مالک نو کی ساڈے نا بابا جی عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ، بورے والے بابا جی بڑے معروف نے، علماء کرام جان دے، وہ اپنے انداز دے نال گل کریا کرتے سن، فرماندے نے کہ 4 بندے تے 4 ہی ڈاکو، تے انہاں ڈاکوؤں دا جڑا سردار ہے او دا نام ہے عبداللہ۔ اللہ کو دعا کرو اللہ سانو اپنے ناماں دی بھی لاج رکھن دی توفیق عطا فرمائے۔ او جا رہے نے جنگل وچ، ایک جگہ تے نا درخت دے تھلے لیٹ گئے آرام کرنے واسطے، اچانک عبداللہ دی نظر پئی، ایک کوا اڑ کے آندا ہے درخت تے بیٹھدا ہے، پھر چلا جاندا ہے، پھر آندا ہے، پھر چلا جاندا ہے، پتہ نہیں ایتھے کچھ نہ کچھ ہے صحیح۔ عبداللہ آنا اٹھیا تے درخت دے اوتے چڑھیا، جدوں انہیں دیکھیا تے حیران ہو گیا، درخت دی ایک شاخ سجے جا رہی ایک کھبے جا رہی، درمیان دے اندر ایک سوراخ ہے، او دے اندر ایک انا سپ بیٹھا ہے، انا سپ جنہوں نظر کچھ نہیں آندا، کان روزی لے کے آ رہا ہے اور اس انے سپ نو آ کے کھلا رہے ہیں۔ اس بات نے عبداللہ نو ہلا کے رکھ دیتا، انا سپ کسے پاسے آ جا بھی نہیں سکتا، میرا مالک نو ایتھے کھلا رہے ہیں۔ اوے عبداللہ اس روزی دی خاطر تو لوگاں دیاں بد دعاواں لینا، اپنے رب نو ناراض کرنا ہے کہ اللہ کو ڈر جا۔ اتنی بات سوچ کے تھلے اتریا، اپنے ساتھیوں کو کہنے لگیا بھی میری تے توبہ اج تو بعد میں نہیں کوئی چوریاں ڈاکے کرنے، تسی کرنے نے تہاڈا رستہ او میرا ہے۔ وہ کہنے لگے تیرے نال یہ کم کر دے ساں جے تیری توبہ تے ساڈی بھی توبہ، اچھا آؤ چلیے اللہ دے گھر چلیے، جا کے معافی منگی۔ چل پے تھوڑا جہا اگے گئے، کہندے ٹھہرو، جا رہے ہیں اللہ دے گھر تے جتیاں جڑیاں پائیاں نے تے نے چوری دیاں، اتار دو، کپڑے بھی اتار دو، بھی چوری دیں۔ نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے نا، بندہ ایک جاندہ ہے لمبا سفر طے کیتا ہے، تھک ٹوٹ چور وال مٹی نال بھرے نے، اللہ دے گھر جا کے کہندا یا ربی اے میرے رب، اللہ ذو الجلال دی دعا نو کیویں قبول فرمان، ملبسہ حرام و مطعمہ حرام و مشربہ حرام، او دا لباس حرام دی کمائی دا، او دا پینا حرام دی کمائی دا، او دا کھانا حرام دی کمائی دا، اللہ دعا کیویں قبول کرن؟ اے نے ساڈے مسائل،
جس وجہ تو ساری دعا قبول نہیں ہوندی. ہر بندہ ہی ڈنڈی 2 نمبری تے لگا ہے. کہنا اتار دیو سارا کچھ اتار دو. اگے گئے تے اگے ایک جھونپڑی آئی, او دے باہر ایک ضعیف عورت کھڑی. انہیں انہوں نے دیکھیا تے بابا جی دا ایک اپنا انداز سی بات نو بیان کرنے دا. کھڑک پیران دا سنیا تے مائی نے آنکھ سنایا, وے آمن والیو وچ تواڈے کوئی ہے عبداللہ آیا. عبداللہ کی ماں جی میں عبداللہ. اچھا اے نال کون؟ یہ میرے ساتھی نے. آ جاؤ اندر. جا کے انہوں نے کھانا کھلایا, پانی پیا, کپڑے پوا دیتے تے جان لگیا نا. عبداللہ نے پوچھی گل جڑی وہ ذہن وچ, کیا عبداللہ کس دسیا تینوں میرا نام ہے مائی؟ کیا عبداللہ کس دسیا تینوں میرا نام ہے مائی؟ مائی کیا جس رب سچے نال تو کر لئیے صلح صفائی. میرے بھائیو آؤ اسی اپنے رب تو بہت دور جا چکے ہیں. من کان للہ کان اللہ لہو. جڑا اللہ دا ہو جائے پھر اللہ او دے ہو جاندے نے, پھر ہر چیز اللہ او دی پوری کر دیندے نے. اپنے رب دے دروازے تے آؤ, اللہ کول کسے شے دی کوئی کمی نہیں. تائیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کس طرح آپ دے پیر مبارک سج جاندے. اللہ اکبر. میں نبی پاک علیہ السلام دی شان دے متعلق اے الفاظ جملے بول کے اپنی بات نو ختم کراں برکت دے طور تے, تاکہ اللہ ذوالجلال نے مالک کائنات نے جو قرآن پیغمبر دی شان دے اندر نازل فرمایا, یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. کٹن راتاں مصلے تے کھلوتے پیر سج جاون. کٹن راتاں مصلے تے کھلوتے پیر سج جاون. رب آکھے نہ جاگتنا, اللہ آکھے نہ جاگتنا. عبادت اے ہو جئی ہووے. اللہ ذوالجلال اپنے نال صلح کرنے دی اور اپنے نال تعلق نو مضبوط کرنے دی. اس فتنہ دے دور دے اندر اللہ پاک ہر قسم دے فتنے تو سانو محفوظ فرمائے اور نیکی اور تقوی والی زندگی نصیب فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام. اللہم انا نسألک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے میرے اللہ جی, اس مسجد دے خطیب و امام انتہائی قابل احترام محترم حافظ عبدالوہاب عابد صاحب اور انہاں دے بیٹے حافظ محمد عثمان صاحب, اس مسجد دی جملہ انتظامیہ معاونین جنہاں نے اج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے, اور جڑے تیرے بندے تیرے گھر دے اندر بیٹھے نے جو کچھ سنیا سنایا ہے, اللہ تو سانو اپنا صحیح بندہ بننے دی توفیق عطا فرما. اللہ ساڈیاں اے ٹوٹیاں پوٹیاں نیکیاں نو اپنی رضا رحمت دے نال قبول فرما. اے میرے اللہ جی, جتنے مسلمان بیمار نے اللہ سب دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما. اے اللہ دنیا تے دوا خانے بڑے نے لیکن شفا خانہ صرف تیرے پاس ہے. اے میرے اللہ تو شافی مطلق ہے, اللہ اپنے بیمار بندیاں نو کامل صحت عطا فرما. اللہ جتنے عزیز و اقارب رشتہ دار قبراں دے مکین زیر زمین چلے گئے نے, اللہ سب دی مقابر نو بکائے نور فرما. اللہ فتنیاں دا دورہ ہے, سانو ساڈیاں اولاداں نو نسل در نسل دنیا آخرت دے فتنیاں تو محفوظ فرما. اللہ مسیح دجال دے فتنے تو بچا. اللہ عفت و عصمت چادر و چار دیواری ملک و ملت دیاں حفاظتاں فرما. اے میرے اللہ اسی تیرے گنہگار بندے ہاں, اللہ
غار والیاں نے تیرے کولوں دعا منگی تے اپنی ایک ایک نیکی نو تیرے سامنے رکھیا ساڈے کول ایک نیکی بھی ایسی نہیں جڑی تیرے سامنے رکھ کے اسی تیرے کولوں دعا منگ سکیے اللہ ساڈے دامن گناہاں دے نال آلودہ نے اللہ بندہ بندے دے دروازے تے چلا جائے بڑیاں بڑیاں منوا لیندا ہے اللہ جیسی پھر بھی تیری مخلوق ہاں اللہ تیرے آخری پیغمبر دے امتی ہاں اللہ تو ساڈے حال تے رحم فرما اللہ تو سانو معاف فرما دے اللہ تو ساڈے اوپر راضی ہو جا اللہ ساڈے دل و دماغ دے اندر اپنی اور اپنے حبیب پیغمبر علیہ السلام دی سچی محبت نصیب فرما اللہ سانو فتنیاں تو بچا لے اللہ اسی انہاں لوگاں تو جڑے تیرے دشمن نے تیرے رسول دے دشمن نے تیرے قرآن اور دین دے دشمن نے اللہ سی برات دا اعلان کرنے اللہ تو سانو انہاں تو بچا لے اللہ تو سانو اپنے رستے دے اندر اپنے دین دے رستے دے اندر منتخب فرما اللہ اس گئے گزرے دور دے اندر جڑے لوگ دین دے رستے دے اندر چل رہے ہیں اللہ تو انہاں دی مدد فرما اللہ دنیا تے مظلوم مسلماناں دی مدد فرما عالم کفر اور عالم کفر دیاں تمام سازشاں نو نیست و نابود فرما اللہ اے تیری عبادت دا گھر ہے اللہ انو آباد و شاد فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم